بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تایا ابو دے منڈے دی جرمنیوں کال آئی سی کہ یار، CSS دا رزلٹ آ گیا تے ساڈے نال جیہڑا پنڈ اے نا جام کے چیمہ، اوتھے دا منڈا ٹاپ کر گیا تے اوہنوں سارے MNA، MPA مبارکباد دین آ رہے نیں۔ اس توں علاوہ جیہڑا اے، اوہنوں کمشنر نے وی ساریاں نوں بلایا دعوت کرن لئی۔ ایتھے میں کہیا، توں جرمنی ہنا، جرمنی کدی کوئی CSS دا رزلٹ آیا؟ اوتھے کوئی کمشنر ہے نیں؟ ایتھے UK چ وی کوئی کمشنر نہیں ہے۔ پاکستان چ کمشنر ہے نیں، پر انج دے نظارے کوئی نہیں ہے۔ ایہہ ویکھو، ایہہ پہاڑاں دے سڑک کڈھی اے، دوواں پاسے درخت نیں۔ کوئی CSS نہیں ایتھے ہو رہیا، کوئی خبر ہی نہیں ہوندی کہ CSS ہو رہیا کہ بھائی فلانا امتحان پاس ہو، مبارک ہوئے۔ پاکستان چ کسے دا منڈا کلرک لگ جائے نا، آہندے نیں مبارک ہوئے بھائی، ہن توں لٹن والیاں شامل ہو گیا۔ ایہناں نے اپنے سارے پہاڑ پدھرے کر کے نا انج ہر تھاں تے پہاڑاں نوں یار ایہناں نے کھیت بنا لیا تے ساڈے کھیت ہی بنجر ہو گئے نیں۔ لیکن ساڈے کول CSS والے کمشنر ہے نیں، اوہدے تے مبارک ہوئے تہانوں۔ پھر جی میٹرک کا رزلٹ آ گیا، اس میں سے 70% بچے فیل ہو گئے ہیں۔ یار، میٹرک دا رزلٹ جس ملک چ اناؤنس ہو رہیا اے، اوہ کی ملک اے؟ ایتھے نہیں کدی کوئی اناؤنس ہویا کہ میٹرک کا رزلٹ آ گیا ہے جی۔ اسیں جدن دے ایتھے UK آئے آں، جرمنی آں، کدھرے وی نہیں، کیونکہ اوہ انگریزی نوں ایڈا کو پہاڑ بنایا اے کہ 70% بچے مر کے پاس ہوندے نیں، 30% بچے فیل ہوئی جاندے نیں۔ اوہ جی میٹرک دے رزلٹ ٹاپ ہوندا اے، اوہدی خبر ہوندی اے۔ وزیر اعلیٰ صاحب جیہڑے نیں اوہ جا کے میڈل پا رہے نیں جی، میٹرک ہو گیا۔ ایتھے نہ کوئی وزیر اعلیٰ اوہ میڈل پا رہیا اے۔ کیہڑا پہاڑ ڈھاہ لیا یار تساں انگریزی دے نال؟